مصیبت تلیندا رب ہے پر تلیندا سبب نال ہن ویکھو نا وہ مصیبت انہاں تیناں بندیاں دی ٹلی نیکی دے ذریعے نال اسی طرح جناب والا دعا سرکار دو عالم نبی یہ پاک علیہ السلام قبر تے دعا فرمائی صحابہ نے عرض کی تھی آقا قبر واسطے کوئی چیز فرما کھجی لے آؤ ماں قبر تے آدن لوگ بعض آدن کوئی چیز نہ رکھو سونا نبی کھجی پیا رکھ دے اور ایمان نال دسو قبر تے کہیں کھجی رکھی یہ محرم شریف اسے واسطے سنی کھجیاں لے جانن صحابہ نے عرض کی تھی آقا کھجی کیوں پہ رکھ دے ہو فرمایا جب تک کہ ساوی راسی ذکر کرے سی عذاب دور راسی تو میرے بزرگوں حضرت ابراہیم علیہ السلام دعا فرمائی یا اللہ یہ کعبہ منظور فرما یا اللہ جڑا اس کعبے وچ آوے انہوں بھی قبول فرما سانو حج دے طریقے عطا فرما تیجی دعا منگی یا اللہ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم یا اللہ یہ جڑا کوٹھا میں بنایا ہے ادے وساون والا بھیج معلوم ہویا ابراہیم علیہ السلام ہزارہ سال پہلے دعا پہ منگدن لیکن میں قربان جا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان پہلے موجود ہے بولو نا شان صحابہ نے عرض کی تھی آقا آپ کدوں دے امتا وجبت لکن نبوہ فرمایا میں ادوں دا نبی ہاں جدوں باب آدم دا گارا بھی نہیں بنیا کنت نبی و آدم بین الماء والتین سونا نبی میرے نبی پاک علیہ السلام دا نام مبارک اللہ نے رکھیا کہ نہ چلیا ابراہیم علیہ السلام دعا فرمائی اے نہ چلیا ساری دنیا تے جناب قربان جا سرکار دو عالم نبی پاک علیہ السلام دا نور مبارک چل دیاں مکہ مکرمہ وچ آیا اللہ نے عورتاں وچ بی بی آمنہ نو پسند کیتا مرداں وچوں عبداللہ نو پسند کیتا قربان جا بی بی آمنہ نو رب رنگ لایا بی بی آمنہ نو رب رنگ لایا کونین نوالی بی بی جھولی پایا بی بی آم قربان جاواں صدقے جاواں سرکار دی والدہ بی بی آمنہ فرمانیاں جدوں سونا مینوں ملیا جدوں میرے پیٹ وچ آیا جمعرات دی رات میں جی جاگیاں میرے کپڑیاں وچ خوشبو پسینے وچ خوشبو تے سینے وچ خوشبو تے ویڑے وچ خوشبو تے مکے وچ خوشبو تے گلیاں وچ خوشبو بی بی آمنہ پاک فرماندن میں اٹھیاں کعبے دا طواف کرن آئیاں میں جے کعبے دا طواف کیتے تے کعبہ میرا طواف کرن لگی ہے میں کہ کعبہ ساری دنیا تیرا طواف کرے تو میرا طواف کر دیں کعبے وچوں آواز آئی اے بی بی ساری دنیا دا کعبہ میں ہاں پر میرا کعبہ تیرے بطن پاک وچے سرکار دی اما دے دل وچ خیال آیا میں ذرا زمزم دا پانی بھی بھر لواں بوکا سٹیا اس ویلے زمزم دا پانی بوکیاں نال کڈا ویندا ای سرکار دی اما فرماندن جلے بوکا کھچن لگیاں پانی وچ آواز آئی بی بی بوکا نہ کھچی میں کہ ابو کے پانی وچ بولن والے کون ہے انسان حیوان انہیں کہ بی بی نہیں انسان نہ حیوان نہ پرندہ نہ درندہ میں پانی پہ بولنا پانی کسے ہور نال بھی بولے بی بی کوئی ہور مکے وچ محمد دی ماں ہووے تا بولا محمد دی ماں جے تو اے تدے پہ بولنا پانی کی آکھنا ہے بی بی جی تسی بوکا نہ کھچو میں خود بخود کنارے تے آ جانا تیرے گھڑے وچ بھی پے جانا پانی آئے اور میں تا کوئی اعتراض کرے مولوی جی کدی تلو پانی بھی آپے آئے ذرا قرآن پڑھو ان الصفا والمروۃ من شعائر اللہ جلے مائی ہاجرہ صفا مروہ تے دوڑی ہے دوڑ کے
جس ویلے چکر لگا کے واپس آئیے اسماعیل علیہ السلام کو لائیے، رگڑتے ایڑیاں دیکھا زمین پر اپنے بچے کو، پکارا ہاجرہ نے کانپ کری اللہ سچے کو، پلٹ آئی تو دیکھا دور سے ننا تڑپتا ہے، جس پتھر کے سائے میں لٹایا تھا وہ تپتا ہے، وہ پتھر بھی گرم ہو گئی ہے۔ مائی وت صفا مروت دوڑیے، وت قریب آئیے، قریب آئی تو پرکھو لے ہوئے جبریل کو پایا، انگوٹھا چوستے سائے میں اسماعیل کو پایا، ٹھٹک کر رہ گئی پھر اور ایک نظارہ نظر آیا، قریب پائے اسماعیل فوارہ نظر آیا۔ حضرت اسماعیل علیہ السلام تک کھریاں پہ ملدن، اٹھ جناب بور نہیں پیا ہوندا، اللہ دے نبی کھری ماریے، فرما پانیاں حیا کر، میرا نبی کھری پیا مار دے تو پانیاں بوسے دے، ایمان نال دسو کلو پانی آیا کہ نہیں آیا؟ جی کھری نال بور تو نہیں ہوندا جی، اگر تساں گھر نلکا لواونا ہے تو بور کراونا پوس، لیکن قربان جان نبی دی شان اے وے، نبی جو کھری ماری ہے پانی آگئی۔ یہ دوجے سپارے ذکر ہے، یہ تریوی سپارہ پڑھو، ارکد برجلے کا ہاذا مغتسل بارد و شراب، ایوب علیہ السلام نو حکم ہویا ذرا کھری زمین تے مار چشمہ نکل سی، حضرت ایوب پاک جو کھری ماری چشمہ نکلیا، فرما پی بھی لو نہا بھی لو صحت یاب ہو جاؤ۔ معلوم ہویا جے کر نبی دیاں کھریاں نال پانی نکل دے کہ او نبی سارے نبی معراج والی راتی قبراں وچوں نکل کے محمد عربی دے مقتدی بڑے کھلوتے نو، اسے واسطے فرمانے نے رات رنگیلی چارنگ لایا، رات رنگیلی چارنگ لایا، وہ جیاں کملیاں چارنگ چایا، مرسل سارے کرن پیارے صدقے وارے، کون امام رسولاں دا مسجد اقصی تے گل مک گئی۔ جی میرے بزرگوں پتہ چلیا نبی دی والدہ واسطے پانی آئے جی، اور حضور دی اماں فرمانے جڑی رات حضور دی ولادت ہوئی میں ویکھے آسمان جھک گئی ہے، تارے جھک گئے، رات جناب خوشی پہ مناندی ہے، اسا انج آکھدے ہونے خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی، سرکار دی والدہ فرمانیاں نے لوگاں دے بچے جم دن ماواں نو ہوش نہیں، میں آمنہ بے ہوش نہیں، بی بی آمنہ فرمانن جیوں سرکار آئے خارج منی نور، میرے وچوں ظاہر ہویا نور، میں ادو مشرق پئی ویکھدیاں ادو مغرب پئی ویکھدیاں۔ معلوم ہے نبی دی اماں جے کر مکے وچ بیٹھ کے ملک شام ویکھ سکدی ہے، ملک جناب شام دیاں گلیاں ویکھ سکدی ہے، تو میرا محمد عربی بھی مدینے وچ بیٹھ کے محمد بخش گھر ذکر مصطفیٰ ویکھ سکدے۔ تو میرے دوستو ساریاں برکتاں حضور دے نام دیاں، اللہ تعالی حضور دے صدقے رحمت فرمائے۔ دعا ہے کہ اللہ تعالی میرے چند لفظ قبول فرمائے۔ چھوٹی جی عرض کر کے میں دعا خیر کرنا اور ختم شریف پڑھنا وا۔ اساں دنیا تے اس واسطے آئے ہیں کہ اپنے پیٹ دا بھی کاروبار کرائیں، اللہ رسول دی بھی غلامی کرائیں۔ جیڑا بندہ آدمی اگر نمازاں تے زور دیندا ہے، نماز پڑھ دے تے ماں باپ دا ادب نہیں کردا، نماز بیکار ہے۔
اسلام وچ ادب بڑا ضروری ہے، ادب نہیں تو کچھ نہیں، ادب ہے تو سب کچھ ہے۔ اس واسطے میری دعا ہے اللہ تعالی سانو نمازی بھی بنائے، نیک بھی بنائے، اور سانو ادب والیاں وچوں بنائے۔ اور میں دعا کرنا اللہ تعالیٰ یہ چونکہ پروگرام مستری صاحب دے گھر، مستری محمد بخش صاحب مرحوم مغفور دے گھر یہ جد و جہد ساری میرے عزیز محمد خالد نے کی تھی۔ دعا ہے اللہ تعالیٰ تسی جتنے آئے ہو سب دیاں پریشانیاں اللہ دور کرے، کہ میرے عزیز محمد خالد صاحب دی پریشانیاں بچی والوں، بچے والوں، کاروبار والوں اللہ دور فرمائے، اس گھر وچ بھی رحمت فرمائے، ساڈے گھراں وچ بھی کرم فرمائے۔ اللہ حضور دے میلاد پاک دے صدقے اللہ تعالیٰ میرے عزیز صوفی ظہور احمد صاحب جنہوں نے ریل بھری ہے اللہ تعالیٰ انہوں تے بھی کرم فرمائے۔ ہن چونکہ قریب ٹائم ہے، ہر کسی گھر جانا ہے، ختم شریف ہو سی پھر دعا ہو سی، دو ختم شریف بسم اللہ شریف نال تو انہوں نے ثواب اسلام دا ثواب یا اللہ جو کلام پڑھی گئی ہے، جو اتوام پکایا گیا ہے اس کو قبول فرما۔ مولا کریم جو تیری بارگاہ وچ قبول ہے، تیرے محبوب دی بارگاہ وچ حضور، یا رسول اللہ اپنی رحمت دا صدقہ تمام اہل بیت اطہار، ازواج مطہرات، صحابہ کرام، اولیاء الزام، تمام مسلمان مرد عورتوں دے روح مبارک کو ثواب پہنچائے، خصوصاً مستری محمد بخش صاحب دے روح مبارک کو ثواب پہنچایا جائے، انہاں دی قبر تے اس تو بھی مزید رحمت فرمائی جائے۔ تمام روئے زمین دے مسلمان جتنے قبراں وچ سب دیاں قبراں نو رحمت نال بھر دے، مولا رحمت نال بھر دے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ اپنے محبوب دے صدقے بیماراں نو شفا عطا فرمائے، اللہ تعالیٰ دکھیاں نو سکھ عطا فرمائے، عزیز محمد خالد صاحب دی بچے نو اور بچی نو صحت عطا فرمائے، اللہ تعالیٰ مستری صاحب دے بچیاں دے روزگار وچ برکت عطا فرمائے، اللہ تعالیٰ ہر بی بی دی جھولی نو ساوا فرمائے، شفا نو اللہ تعالیٰ مکان نصیب فرمائے، اللہ تعالیٰ حضور دے صدقے بھائی ظہور احمد صاحب دے دوستاں دی جو پریشانی اس نو اللہ دور فرمائے، محمد شفیع صاحب دے بھائی صاحبان سب تے رحمت فرمائے، قبلہ سید محمد ابراہیم شاہ صاحب اور بھائی حافظ صاحب قبلہ دے رحمت فرما، حافظ معراج الدین صاحب دے تمام دوست جتنے آئے مستری صاحبان دور کرو قریب کرو اللہ رحمت فرمائے، اللہ دیوائے نو بھی اللہ اولاد نرین عطا فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وعترتہ اجمعین۔ سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزاع آئے دیدار عطا کرنا، اے نور خدایا کر آنکھوں میں سما جانا، یا در پہ بلا لینا یا خواب میں آ جانا، اے پردہ نشیں دل کے پردے میں رہا کرنا، اندھیری قبر میں جا کر گھبراؤں گا جب تنہا، امداد میری کو آ جانا رسول اللہ، روشن میری تربت کو للہ ذرا کرنا، وصلی اللہ تعالی علی خیر خلقہ منور عرشی محمد